اج آمنہ دے چن دی تشریف آوری ہے اج آمنہ دے چن دی تشریف آوری ہے ہو گئی جدے تو پھیلو دنیا دی بہتری ہے اج آمنہ دے چن دی تشریف آوری ہے سارے نبی خدا تو منگ دے گئے دعائی یا رب اسان امتی محبوب دا بنائی رب نے ہے تین بخشی کیسی پیمبری ہے رب نے ہے تین بخشی کیسی پیمبری ہے اج آمنہ دے چن دی تشریف آوری ہے خوشبو دے نال سارا مہکدا پیا مدینہ عطراں دے نالوں افضل محبوب دا پسینہ خوشبو دے نال سارا مہکدا پیا مدینہ عطراں دے نالوں افضل محبوب دا پسینہ ایسی مہک نہ دیوے چمبا نیمبری ہے اج آمنہ دے چن دی تشریف آوری ہے صدیق تے عمر نو اپنا بنان والا عثمان تے علی نو گل نال لان والا حبشی نو لے کے رنگیا کیا شان دلوری اج آمنہ دے چن دی تشریف آوری ہے ہو گئی جدے تو پھیلو ہو گئی جدے تو پھیلو دنیا دی بہتری ہے اج آمنہ دے چن دی تشریف آوری ہے فرمایا ذات باری میرا مومنا فرمایا ذات باری میرا مومنا تے دانے اللہ نے بخش کیتا محبوب عالی شان میں کیوں نہ آکھاں مولا میں کیوں نہ آکھاں مولا تیری بندہ پروری ہے اج آمنہ دے چن دی تشریف آوری ہے اج آمنہ دے چن دی تشریف آوری ہے ہونا جدے تو پھیلو ہونا جدے تو پھیلو دنیا دی بہتری ہے اج آمنہ دے چن دی تشریف آوری ہے میں کیوں نہ آکھاں یارو مدنی میٹھے دا شان میں کیوں نہ آکھاں یارو مدنی میٹھے دا شان احسان کی رب نے کیتا عطا قرآن
غلام نبی کی شان سکندری ہے اج آمنا دے چن دی تشریف آوری ہے ہونا جے دے تو پھیلو ہونی جے دے تو پھیلو دنیا دی بہتری ہے اج آمنا دے چاندی تشریف آوری